جناب جناب محترم جناب المقام محترم عزت المقام معاف جناب جناب سید جناب شہباز شاہ آف بڑیالا سیدہ اور نشاد شانی، انہ دوہاں نوجوانہ دی نظر ایک خوبصورت جیرو بھائی جیرو بھائی جیرو بھائی جیرو بھائی جیرو بھائی ربا خیر ہوے اودے دم دی ہار شنگار چنگا نی لگ دا کس چیز تے نظر نہ جاؤں دیم دیم تے یارا والیاں کم دی نہیں تائید میرے کس کم دی